دعا کرو گے منوان اوہی قبول ہوئے گی جنہیں صحابی رسول صلی اللہ علیہ وسلم نے بیٹے دے اغوا ہون تو بعد لا حول ولا قوت دی تسبیح شروع کی تھی. اللہ نے بیٹا بھی دے دیتا تے نال 4000 بکریاں بھی انعام دے طور تے دے دیتیاں. آؤ میرے ساتھیوں بزرگوں، آقا علیہ السلام نے کی ارشاد فرمایا، اے میری امت دے لوگوں، ایک بندہ اپنے گھر تو پیدل چلیا بیت اللہ وال، بیت اللہ وچ پہنچ گیا. انہیں بیت اللہ دے جناب سائے وچ بیٹھ کے بیت اللہ دا غلاف پڑھ کے اللہ رب العزت تو دعاواں کرنیاں شروع کر دیتیاں کہ اے اللہ میری فلاں حاجت پوری کر دے. اللہ رب العزت فرما دے نے آسمانہ تو آواز آتی ہے کہ غزی بالحرام وملبسہ حرام ومشربہ حرام. اے میرا بندہ تیرا کھان پین حرام دا، تیرا کپڑا بدن دا حرام دا، تیری ساری دی ساری غذا حرام دی. میں اللہ رب العزت کس طرح تیریاں دعاواں قبول کرام؟ اس حدیث کا مقصد کی ہے اللہ پاک دعاواں تے قبول فرما دینے، لیکن بندے دا رزق، بندے دا کھان پین، بندے دا لباس، بندے دی غذا جدو حلال نہیں ہوئے گی، اگر تیری اور میری دعاواں قبول نہیں ہوندیاں، پھر ذرا غور کر کتے تیری اور میری غذا دے اندر کوئی حرام دا لقمہ تے نہیں شامل ہو گیا. آؤ میرے ساتھیوں بزرگوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے میری امت دے لوگوں، یستجاب لأحدکم ما لم یعجل، جدو تک بندہ جلد بازیاں نہیں کردا ادو تک اللہ رب العزت اپنے بندے دیاں دعاواں نو قبول فرما دینے. صحابہ اکرام نے پوچھا، اے اللہ دے پیارے محبوب، جلد باز دعا کرن والا کون ہے؟ آقا علیہ السلام نے فرمایا، جیڑا ایک لمبا عرصہ اللہ تعالی دی ذات دے اوتے یقین رکھ کے دعاواں کردا رہندا ہے کہ اے اللہ میری فلاں مصیبت ٹال دے، اے اللہ میرا فلاں مسئلہ حل کر دے، لیکن پھر جناب شیطان انہوں وسوسے چ مبتلا کر دے. ایک کہندا قاری صاحب میں نے 50 سال ہو گئے، میں تے اللہ تو